کر رہے آں۔ اج پتہ نہیں انہاں کی بناؤندے وی نیں۔ ٹھیک آ، فیر اک تاں رولا پاؤنوں نہیں ہٹدا۔ تے ہن اماں جی بناؤن گے پتہ نہیں کی اے۔ میرے کول اماں جی نے رکھے ہوئے نیں مٹر وی تے آلو وی۔ ٹھیک آ، ہن ایہناں نوں چھلدے آں، بناؤندے آں، کردے آں۔ چلو، اس توں بعد پتہ لگے گا کہ اماں جی ساڈی کی بناؤندے نیں۔ ٹھیک آ، میں تے عمر جیہڑا ہیگا نا، اسیں دوویں رل کے جیہڑا ہے نا مٹر کڈھ رہے آں۔ مٹر کڈھن توں بعد فیر جیہڑا ہیگا نا آلو چھلنے۔ ہاں جی، مٹر کڈھ لئے نیں۔ ہن گاجراں جیہڑیاں اوہ چھل لئیاں وا، تھوڑیاں جیہیاں مما نے کٹیاں نیں۔ باقی ہن آلو چھل رہے آں۔ آلو چھلن توں بعد فیر کٹاں گے گاجراں۔ گاجراں کٹن توں بعد اج پکے گی ساڈی آلو، مٹر، گاجراں سبزی پکے گی۔ ٹھیک آ، تن سبزیاں اکٹھیاں اکو واری، اکو ہانڈی چ۔ ٹھیک ہے جی، تے میں جلدی جلدی آلو چھلنا، آلو چھلن توں بعد فیر جیہڑا ہیگا آلو وی کٹنے آ تے گاجراں وی کٹنیاں۔ مما جی لگ گئے نیں کپڑے دھون۔ میں کہیا مما کپڑے دھو لین۔ مما کہندے توں جلدی جلدی کرا دے، کیونکہ پاپا دماد آ رہے نیں، اوہناں نے فیر پنڈ نوں جانا نا واپس۔ فیر اوہناں نے جلدی جلدی سانوں روٹی دے دیو۔ ہاں جی، ہن پکن لگی ساڈی ہانڈی تے پا تے وچ پیاز۔ ایدھر جی سبز مرچاں، ٹماٹر کٹن لگی آں۔ مرچاں تے ٹماٹر آ گئے۔ ہاں۔ اسیں بنا رہے آں جی آلو مٹر گاجراں۔ تے کی حال، ٹھیک او سارے؟ ماشاءاللہ، اللہ تعالیٰ تہانوں ٹھیک رکھے، دیس دماں دے پیاریاں چ ماشاءاللہ جی خوش رہو۔ تے اسیں اودھروں کپڑے دھو رہے آں، اور میری ہیلپ کرا رہیا، اودھروں اسیں اوہ کر رہے آں، اودھروں ہانڈی جلدی جلدی رکھی آ، اور تے محمد صاحب وی آ رہے ساڈے۔ ہاں جی، کی حال چال نیں؟ ہسدا ویکھو ہن۔ کیہدا بچہ اے؟ نانا ابو۔ شرم آ رہی، شرم آ رہی اے۔ ماموآں دا۔ ایدھر بابا جی وی آئے ہوئے نیں۔ ہاں جی بابا، کی حال چال نیں؟ ٹھیک او؟ ٹھیک آ جی، ماشاءاللہ، اللہ دا۔ بھکھ لگی آ، روٹی تاں ہی جلدی۔ بھکھ مینوں وی لگی سی تے میں بریڈ نوں جوڑ، میں بریڈ دو کھا کے آ گیا۔ محمد کو بھی لگی ہوئی ہے، لگی ہوئی ہے نا آپ کو بھی بھوک؟ ہسدا۔ اج نواں ہی ایکشن ماردا۔ ماشاءاللہ جی، ایدھر پیاز ہو رہے نیں تے اونی دیر اماں ایدھر مرچاں ٹماٹر کٹ لیندے نیں۔ تھوڑا جیہا مرچاں تھوڑیاں جیہیاں ہو جان۔ ایدھر ہن ٹماٹر کٹ ہون لگ پئے جی۔ ایدھر اپنی ہانڈی پک رہی اے، ٹھیک اے۔ موبائل دی یکدم بیٹری لو ہو گئی سی تے فیر میں کرتا سی چارجنگ تے لا تا سیگا، ٹھیک اے۔ تے ہن ہالے ہالا پکن ڈئی، آپاں نہیں چھیڑنا، ایہہ اماں جی نیں آپے جیہڑا آ کے ہلاؤن گے، ٹھیک آ۔ تے مما ہونی اتے گئے نیں کپڑے کپڑے جیہڑے ہیگے نا اوہ دھون، واشنگ چ پاؤن۔ ایدھر مما آٹا گن گئے نیں۔ مما جی آؤن گے تے فیر نال رل کے جیہڑے مما دے نال جلدی جلدی آٹا جیہڑا ہیگا نا بناواں گے ایہدیاں روٹیاں۔ ایدھر ہانڈی چیک کرو جی، آئے ہائے، آئے ہائے، ایدھر پک رہی اے زبردست۔ ہاں جی، ایدھر اپنی ہانڈی پک رہی اے۔ ہانڈی ارلے چلھے تے کرتی تے پرلے چلھے تے آپاں رکھتا توا تے ایدھر مما جی کٹ رہے نیں دھنیا، جیہڑا کہ ہانڈی چ پاؤنا۔ ٹھیک اے جی۔ تے اماں چیک کرو، اماں چنی فیر چینج کیتی کھڑی۔ ایدھر ماشاءاللہ ہانڈی پک چلی تے ہن مما دے نال جلدی جلدی روٹیاں پکوا لاں گے۔ سبز مرچ، خشک مصالحے، مرچاں ٹماٹر ڈالیاں سی، اس توں بعد پیاز توں بعد مڑ کے خشک مصالحے ڈالے، نمک، مرچ، ہلدی، تھوڑا جیہا قورمہ مصالحہ، تھوڑا جیہا کڑاہی، اوہناں ذرا ٹیسٹ بہت ہٹ کے آ جاندا۔ ٹھیک اے جی۔ تے آہ ہن گرم مصالحہ، خشک دھنیا ہن ڈالیا وا تے آہ سبز دھنیا۔ تے ہن بھج رہی آ ہانڈی، ماشاءاللہ اپنی تقریباً تیار ہی آ۔ تھوڑی دیر نوں آپاں لاہ لاں گے۔ ہاں، ادھر توا گرم ہو گیا، روٹی پکائیے۔ جلدی جلدی ہن روٹی پکائیے۔ ایدھر ماشاءاللہ جی روٹی پک رہی اے۔ بسم اللہ۔ آئے ہائے، ایدھر سالن چیک کرو، کڈا خوبصورت لگ رہیا، کڈا پیارا لگ رہیا۔ دوسری روٹی بیل ہو رہی۔ ہاں جی، ماشاءاللہ جی۔ ہن سالن توں پکایا؟ نہیں، مما نے۔ میں تاں صرف کٹیا کٹیا ہی آ، چھلیا وا تے کٹیا۔ ہیں؟ لگے آ توں ہی پکاؤن سی، میں کہیا پتا نہیں۔ پکوایا وا، بس تھوڑا بہتا ہی کرایا، باقی اماں نے کیتا۔ چمچا چمچا ہی پھیریا سی؟ چمچا وی نہیں پھیریا، اماں نے پھیریا۔ میں صرف ویڈیو بنائی۔ چلھا بالیا سی۔ چلھا بالیا سی۔ کوئی نہ کوئی تیرا ہتھ وچ ہونا ضرور۔ صحیح بنیا کہ نہیں؟ کیونکہ اج ٹیسٹی زیادہ وا۔ نہیں، صحیح دسو۔ چلو، نہیں، میں صرف بھائی سبزی بنائی سی، وچ مصالحے ہور پائے نیں اج نویں نویں۔ ہاں جی، ٹھیک ہے جی، نکی جیہی ساڈی ویڈیو سی، امید کردے ہاں کہ تہانوں پسند آئی ہووے۔ اگر پسند آئی تے ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر دیو۔ آہ گلو ملو کی کردا؟ ملدے آں ایداں دے پیارے پیارے ولاگز، پیاری پیاری ویڈیوز دے نال۔ اجازت دیو، دعاواں چ یاد رکھو۔ اللہ حافظ۔ محمد، اللہ حافظ کرو، اللہ حافظ کرو۔ اللہ حافظ۔ بائے محمد، بائے۔